وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال الله تبارك وتعالى في شان حبيبه قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے دنیا کو دیا پیغام امن طوفانوں کے رخ موڑ دیے. کیا لطف ہے ان کی سیرت میں کیا حسن ہے ان کی صورت میں. جس دن سے چھڑا ہے ذکر نبی سب ذکر جہاں کے چھوڑ دیے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، سرحالی کلاں قصور دے غیور باشعور باوقار مسلمانوں، اس وسیع و عریض مرکزی جامع مسجد مینار والی دی زندہ دل انتظامیہ،
اور زندہ دل خطیب و امام اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے اللہ تعالیٰ سبھی سب دی حاضری نو اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے ساڑھا مل بیٹھنا حاضر ہونا سننا سنانا محبت و عقیدت دا اظہار کرنا قرآن و حدیث دا پرچار کرنا اللہ کریم ساڑھی سارے دی بخشش اور نجات دا ذریعہ بنائے جنہ دوستہ نے ویرہ نے احباب نے اس کانفرنس واسطے محنت کوشش کی تھی انتظام کیتا اہتمام کیتا اللہ تعالیٰ سارے احباب دی محنت نو قبول فرمائے جنہ خرچہ کیتا ہے اللہ انہ دی نسل اندر فصل اندر کاروبار اندر روزی اندر اللہ ڈھیر برکتاں عطا فرمائے مسجد میں کے بڑا دل خوش ہویا کہ ماشاءاللہ مسجد نو ڈبل ٹرپل کیتا جا رہا ہے اللہ دا کر وسیع ہو رہا ہے بڑھانے والے ہو اللہ تو آڈے کر جنتا اندر وسیع بڑھائے تسی اللہ دے کرتے پیسہ لا رہے ہو اللہ پاک تو آڈے کر جنتا اندر آباد فرمائے میرے ذمہ جو احباب نے عنوان لگایا وہ ہے شان مصطفیٰ کو صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام دا شان اور آپ دا مقام ایک گل یاد رکھنا نبی پاک دا شان اللہ نے اتنا اعلیٰ بنایا ہے ساڑیاں تقریرہ دا محتاج نہیں ساڑھے جلسیاں دا محتاج نہیں ساڑھے بیان دا محتاج نہیں بیان کرنے والا تقریر کرنے والا حال دنیا تے نہیں سی آیا جدو اللہ نے شان مصطفیٰ دا اعلان کیتا ورفعنا لک ذکرک اے حبیب ہم نے تیرے ذکر کو اونچا کر دیا ایک کدوں دی گل ہے جدو ایک خطیب پیدا بھی نہیں سے ہوئے حضرات اللہ نے میرے مصطفیٰ کو جو کچھ بھی عطا فرمایا چن کے عطا فرمایا آپ دا شان ساری کائنات تو اللہ آپ دا مقام ساری کائنات تو اللہ آپ دی سیرت ساری کائنات تو اللہ آپ دی صورت ساری کائنات تو اللہ آپ دی صداقت ساری کائنات تو اللہ آپ دی دیانت ساری کائنات تو اللہ آپ دی جرت ساری کائنات تو اللہ آپ دی شجاعت ساری کائنات تو اللہ آپ دی دنائی ساری کائنات تو اللہ آپ دی سچائی ساری کائنات تو اللہ آپ دے ہونٹ ساری کائنات تو اللہ آپ دے رخسار ساری کائنات تو اللہ آپ دی اکھیاں ساری کائنات تو اللہ آپ دے ہونٹ ساری کائنات تو اللہ آپ دے بال مبارک ساری کائنات تو اللہ آپ دا تبسم تے مسکراہٹ ساری کائنات تو اللہ آپ دی اکھیاں دے اتھرو تے آنسو ساری کائنات تو اللہ لوگو میرے نبی دا سینہ آلہ مدینہ آلہ میرے نبی دے جسم جو نگل والا پسینہ آلہ آپ دا سینہ آلہ آپ دا مکہ تے مدینہ آلہ آپ دے جسم پاک جو نگل والا پسینہ پسینہ بھی آلہ اللہ اکبر کبیرہ جناب سیدنا علی المرتضیٰ سب کو رضی اللہ اور نہ تین جملے حضور دی شان اندر بیان فرمائے ویسے تے بہت کچھ انہوں بیان کیتا ہے ایک روایت اندر تین جملے حضور دی شان اندر بیان فرمائے جناب سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ سارے کہو رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دے بارے کی بیان کر دینے احسن الناس نبی پاک ساری کائنات تو سونے سن احسن الناس ساری کائنات تو خوبصورت ساری کائنات تو سونے اللہ اللہ اللہ
جناب علی فرماتے ہیں کان اشجاع الناس، نبی پاک ساری کائنات تو بہادر، نبی پاک ساری کائنات تو دلیر، اللہ اللہ اللہ۔ اور تیسرا جملہ فرمایا کان اجواد الناس، نبی پاک ساری کائنات تو زیادہ سخی سن، اللہ اللہ اللہ۔ ساری کائنات تو سونے، ساری کائنات تو بہادر، ساری کائنات تو زیادہ سخی، اللہ پاک نے کسے نو بنایا؟ تے میرے پاک نبی نو بنایا، جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ حضرات گرامی توجہ کر دیا جانا، خالق کائنات نے اپنی نعمتاں دے تذکرے فرمائے نے، ان تعودوا نعمت اللہ لا تحصوها، اے لوگو اللہ پاک دی نعمتاں اتنیاں نے تسی گننا چاہو تے گن نہیں سکدے، شمار کرنا چاہو اللہ دی نعمتاں شمار نہیں کر سکدے، اللہ اللہ اللہ۔ لیکن لوگوں پورا قرآن پڑھ کے دیکھ لو، اللہ پاک نے کسے احسان نو کر کے جتایا نہیں، اللہ پاک نے اکھیاں عطا کی دیا نے، نہیں فرمایا بندیا میں تیری اکھیاں بنا کے میں تیرے تے احسان کیتا ہے، حالانکہ اللہ دا احسان ہے۔ اللہ پاک نے کن بنائے، اللہ پاک نے پورے قرآن چ نہیں فرمایا اے بندے میں تیرے کن بنا کے تیرے تے احسان کیتا، پورے قرآن اندر نہیں فرمایا اے بندے میں تیری زبان بنا کے تیرے تے احسان کیتا ہے، حالانکہ زبان بھی اللہ دا احسان، اکھیاں بھی اللہ دا احسان، کان بھی اللہ دا احسان، دل دماغ بھی اللہ دا احسان، اللہ اللہ اللہ۔ ہاتھ پیر بھی اللہ پاک دا احسان ہے، اولاد کی ماپیاں واسطے اللہ دا احسان، اللہ پاک نے پورے قرآن اندر احسان کر کے جتایا نہیں۔ ہاں ہاں جدو قرآن دی تلاوت کرو گے ایک نعمت ایسی ملے گی جڑا اللہ پاک نے احسان کیتا ہے اور احسان کر کے جتایا، اللہ اللہ اللہ۔ قرآن کی کہہ رہا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ اللہ اللہ اللہ۔ خالق کائنات نے فرمایا، مالک کائنات نے فرمایا، اللہ پاک نے مومنات احسان کر چھڑے آئے، اللہ نے سارے بولو جڑے جڑے مومنوں بولو، اللہ پاک نے مومنات احسان کر چھڑے آئے کہ انہاں وچوں پیدا کر کے انہاں اندر رسول بھیجے آئے۔ کیسا رسول بھیجے آئے؟ اللہ پاک دے کلام دی تلاوتاں سنان والا، قوم دا تزکیہ نفس کرن والا، کتاب و حکمت دی تعلیم دین والا۔ ان کانوا من قبل لفی ضلال مبین، اس نبی دے آن تو پہلے اے ساری دنیا ہنیرے اندر ڈوبی ہوئی سی، ظلمتاں چھائیاں سن، اللہ اللہ اللہ۔ میرے نبی دے آن تو پہلے بربادیاں مچیاں سن، میرے نبی دے آن تو پہلے ظلمتاں چھائیاں سن، میرے آقا دے آن تو پہلے ہنیرے چھائے سن۔ کیسے ہنیرے چھائے سن؟ میں اپنے لفظ اندر بیان کیتا ہے، اللہ اللہ اللہ۔ لوکی پوج دے سن پہ حجرانو، توجہ توجہ، لوکی پوج دے سن پہ حجرانو، کوئی حجرانو کئی شجرانو، کوئی پتھر دی پوجا کر رہا ہے، کوئی درخت دی پوجا کر رہا ہے، اللہ اللہ اللہ۔ کوئی پتھرہ تو منتا مر رہا ہے، کوئی درختہ تو حاجتہ مر رہا ہے۔ لوکی پوج دے سن پہ حجرانو، کئی حجرانو کئی شجرانو، ان در در دیا پجاریانو، ایک در تے سونا چکان آیا، ان در در دیا پجاریانو، ایک در تے سونا چکان آیا۔ سارے مل کے کہہ دو کائنات دا سونا امام آیا، کائنات دا سونا امام آیا۔ اے دروالو تسی بھی بولو کائنات دا سونا امام آیا۔
ایمان والو تسی بھی بولو کائنات دا سونا امام آیا کون آیا جد حسن دی جگ وچ تم پہ گئی جد شان دی جگ وچ تم پہ گئی سارے نبیاں دا سلطان آیا کائنات دا سونا امام آیا اللہ واللہ اللہ بڑی محبت نال میں شعر بنائے بڑے پیار تے عقیدت نال میں اپنی سرکار دی شان اندر جملے بنائے اللہ واللہ اللہ بچیاں روندیاں تے کرلاندیاں نو میرے آقا دے آن تو پہلے دی گلاں کر رہے ہیں لو بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی اللہ واللہ اللہ گل تو جنوں سننے والی گل دھیان سننے والی اللہ اکبر کبیرہ کہ مووی دے آرے نہ لگیا رہنا میرا جملہ ضائع نہ کرنا بچیاں روندیاں تے کرلاندیاں نو دریاں وچ پوریا جاندا سی قبراں وچ پوریا جاندا سی اون بے بس دے مظلوماں لئی اون بے بس دے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا سبحان اللہ کائنات دا سونا امام آیا کائنات دا بڑھ کے امام آیا جد حسن دی جگ وچ تم پہ گئی سارے نبیاں دا سلطان آیا اللہ واللہ اللہ حضرات توجہ فرمانا ذرا کون آیا جد حسن تے رب بھی ناز کرے جد حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے او دے نال کیڑا پرواز کرے طٰہٰ یاسین مزمل دے رب کولو لقب تے شان آیا کائنات دا سونا امام آیا تکبیر اللہ شان مصطفیٰ زندہ باد امام مصطفیٰ زندہ باد خالد مجاہد صاحب زندہ باد تکبیر نبی پاک نال پیار کرنے والوں نبی پاک نال سچیاں عقیدتاں رکھنے والوں میں دعا کرنا اللہ پاک تم مدینے لے جائے آمین اللہ تعالی حضرت حافظ مدنی صاحب ثناء اللہ مدنی صاحب اللہ انہاں دے درجات بلند فرمائے آمین حضرات گرامی توجہ کردے جانا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ مالک کائنات نے میرے پاک نبی اونچی شان عطا فرمائی خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین سبحان اللہ اللہ پاک نے مومنات احسان کر چھڑے آئے ان اندر رسول بھیجے آئے اللہ واللہ اللہ یار اللہ دے احسان تے ہور بھی بڑے نے اکھیاں بھی تے اللہ دا احسان ہے کان بھی تے اللہ دا احسان ہے زبان بھی تے اللہ دا احسان ہے دل بھی اللہ دا احسان ہے دماغ بھی اللہ دا احسان ہے ہاتھ بھی اللہ دا احسان ہے پیر بھی اللہ دا احسان ہے اللہ واللہ اللہ اے بھی تے ساری نعمتاں اللہ دیا نے اے بھی تے اللہ پاک دے احسان نے نا لیکن لوگوں اتھے اللہ پاک نے نہیں فرمایا کہ میں توڑے تے احسان کیتا ہے کیوں اکھیت اللہ نے یہودیوں بھی عطا کی دیا نے کان اللہ پاک نے عیسائیوں بھی عطا فرمائے زبان اللہ پاک نے مشرکوں بھی عطا فرمائی دل دماغ اللہ نے کافروں بھی عطا کیتے یہ ساری نعمت اولاد جیسی نعمت اللہ پاک نے مشرکوں بھی عطا کی دیے یہ ساری نعمت اللہ نے ہر قسم دے لوگوں کو عطا کی دیا آمینہ دا لال اللہ پاک نے صرف مومنہ نو عطا فرمایا ہے سبحان اللہ آمینہ دلال اللہ پاک نے صرف مومنہ نو عطا فرمایا آمینہ دلال اللہ پاک نے اپنے پیارے نو عطا فرمایا سبحان اللہ ساری کائنات اونچیاں شاناں پاکے اللہ نے عطا فرمایا ساری کائنات تو اونچیاں شاناں والا اللہ پاک نے رسول عطا فرمایا اللہ پاک نے اپنا محبوب عطا فرمایا سبحان اللہ اور لوگ ساری کائنات تو بلند اخلاق والا ساری کائنات تو اونچے کردار والا نبی عطا فرمایا جیدے تذکرے اللہ دا قرآن کردہ ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ
اللہ پاک نے میرے مصطفیٰ دی عظمتاں بیان فرمائیاں وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اللہ یہ میرے سونے کملی والیا یہ ببو آدھے چہرے والیا یہ ملیلی سونی زلفاں والیا مازاب دے کاجل والیا یاسین و تہا دے تاج والیا صدرت المنتہا دے مراج والیا اللہ اللہ یہ میرے سونے محبوب میں تنو جہنم دے واسطے رحمت بنایا ہے میں تنو جہنم دے واسطے تو نیندرہ دی کہ امی کو چلا جائے نہیں تو پھر جا کے دے حضرات گرامی توجہ کر دیا جانا اللہ پاک نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو جہانہ دی رحمت بنایا سرالی والے قصور والے للیانی والے مصطفیٰ آباد والے توجہ فرماؤ ذرا اللہ اللہ حضرات گرامی توجہ کر دیا جانا ہر نبی دا وجود اپنی قوم دے واسطے رحمت دا باعث ہوتا ہے میں کی کیا ہے ہر نبی دا وجود اپنی قوم دے واسطے رحمت دا باعث ہوتا ہے نبی باعث رحمت ہوتا ہے پر میں قربان جاواں اور سرالی والوں قصوریوں میں قربان جاواں میرے نبی دا وجود صرف اپنی قوم دے واسطے ہی رحمت نہیں کل کائنات واسطے رحمت ہے میرا نبی سارے کائنات واسطے رحمت ہے سارے جہانہ دے واسطے رحمت ہے اللہ اللہ ایک دن مدینے اندر شور بپایا ہے رونا پیا ایک باغ اندر کیوں ہے جی اونٹ مستی چاہ گیا ہے اونٹ بولا ہو گیا ہے جیڑا بندہ سامنے آئے وڈن نو پہندا ہے دنیا ادھر ڈرے پھر دینے لوگ یہ منہ کھلار کے پھرنا ہے اللہ اللہ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آئے لوگی کہنے لگے سونے ہو قریب نہ جانا یہ بولیا پھر دے مستی میں جا گیا ہے تو انہوں نقصان کو جائے گا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیچھے ہو جاؤ میں نے کول جان دے ہو پوے ڈنگرے پوے جنورے پر مینو اللہ نے انہا جنورہ واسطے بھی رحمت بنایا ہے مینو اللہ نے جہنم واسطے رحمت بنایا ہے اللہ اللہ اے ڈنگر تے جانور بھی میرا حیا کر دینے اے ڈنگر تے جانور بھی میں محمد دا حیا کر دینے میرے پاک نبیوں دے قریب گئے نا صحابہ ڈر دے رہے کہ نقصان نہ پہنچائے اللہ اللہ جویں نبی پاک قریب جا رہے ہیں یہ اپنی گردن نیوی کردہ آ رہے ہیں اپنی گردن نیوی کردہ آ رہے ہیں یہ سمجھو کہ میں اپنے آپ نو حضور دے سامنے پیش کر چھڑے آئے لے سونے میں تیرے سامنے دم مارنے والا نہیں سبحان اللہ اپنے جمعار بڑی ہوئے کونے دا مالک یا رسول اللہ فلانا ہمیں لے جاؤ ہمیں ڈنگر تے حیوانے میں محمد حیا کر دے سبحان اللہ اے ڈنگر تے جانور بھی میرا حیا کر دینے اللہ پاک نے شانہ جو نبی پاک نے اتنی عطا فرمائیاں وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اللہ کس نبی دی بات کر رہے ہیں میں ساڈا نبی سانو بڑائی پیارا بھئی جنو سارا جگ جاندا سارے نہیں بولے سبحان اللہ ساڈا نبی سانو بڑائی پیارا بھئی جنو سارا جگ جاندا ہونا سونے بینا نہیں جے گزارا بھئی جنو سارا جگ جاندا ہونا سونے بینا نہیں جے گزارا بھئی جنو سارا جگ جاندا صفتاں میں سونے دیا راج راج کرانگا صفتاں میں سونے دیا راج راج کرانگا درود نبی پاک دے میں راج راج پڑھانگا نالے منانگا سبحان اللہ نالے منانگا میں سونے دا اشارہ بھئی جنو سارا جگ جاندا ساڈا نبی سانو بڑائی پیارا
بھئی جنوں سارا جگ جاندا اللہ دے قرآن دی میں سنائیے نا یہ دا جملہ بھی سن لو ذرا مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو اللہ دے قرآن وچی آیا ہے رب دا احسان بڑا پارا بھئی جنوں سارا جگ جاندا ساڈا تکبیر اللہ اکبر تکبیر اللہ مصطفیٰ زندہ باد مصطفیٰ زندہ باد محمد کارا مجاہد صاحب زندہ باد یہ ہرون ہے ہاں جی یہ تو نعرے بھی چنگے لا دیں گے ایویں لوگ صوفی کہنے لیں یہ تو ماشاءاللہ بڑے جوان نعرے لاندہ ہے حضرات اکرامی توجہ کرتے ہیں جانا جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں اللہ پاک نے سانو رسول عطا فرمایا جو ساری کائنات دا سردار بڑھ کے آیا اللہ واللہ اللہ مالک کبریا نے میرے پاک نبی نے شانہ بنائی ہے سنو ذرا اللہ پاک نے نبی پاک نے شان عطا فرمایا آواز ای قولیا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اپنے نبی دا شان سنو مسلمانوں اپنے محبوب دا شان سنو مسلمانوں اللہ باللہ اللہ مالک کائنات نے فرمایا سونیا اپنی پاک زبانوں اعلان کر دیو اپنی سونی زبانوں اعلان کر دیو اپنی سچی زبانوں اعلان کر دیو انی رسول اللہ علیکم جمیعا اے دنیا کائنات دے لوگوں اے مشرق والوں سنو اے مغرب والوں سنو شمال والوں سنو جنوب والوں سنو شہریوں سنو دیہاتیوں سنو پڑھے لکھے تین پڑھو سن لو امیروں سن لو غریبوں سن لو مردوں سن لو تے عورتوں سن لو انی رسول اللہ علیکم جمیعا میں تسا سارے عمل اللہ پاک دا رسول بڑھ کے آیا اللہ نے محبوب تو اعلان کروایا سوریا تار اعلان کہ میں صرف ایک بستی دا نبی نہیں میں ایک شہر دا نبی نہیں میں ایک ریاست دا نبی نہیں میں ایک شہر دا نبی نہیں میں ایک علاقے دا نبی نہیں میں صرف مکے دا نبی نہیں میں صرف مدینے دا نبی نہیں میں صرف حجاز دا نبی نہیں بلکہ سورے اعلان کر میں پوری کائنات دا نبی ہوں سبحان اللہ میری نبوت اللہ پاک نے ایسی عالمگیر بڑھائی ہے میرے نبوت اعلان تو بعد قیامت آ سکتی ہے دوسرا نبی نہیں آ سکتا میرے اعلان نبوت تو بعد ان قیامت آ سکتی ہے دوسرا نبی نہیں آ سکتا اللہ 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 پاک نے دی شانہ عطا فرمایا میں کیوں نہ سرکار دے گیت گاواں میں کیوں نہ نبی پاک دی سناخانیاں کراں حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال خوش ہو جاؤ مسلمانوں خوش ہو کے سنو پیار نہ سنو محبت نہ سنو حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں پیارے نبی دے کرانے دی نہیں ملتی مثالیں رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا فلکہ رب آپ بلایا رب نے نبی دا شان ودایا فلکہ رب آپ بلایا فرشاں تو فلکہ جانے دی نہیں ملتی مثال فرشاں تو فلکہ جانے دی نہیں ملتی مثال پیارے نبی دے کرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال اللہ واللہ کیسے نبی دی بات کر رہے ہیں علم نشرات سینے والا مل گیا آقا مدینے والا
علم نشرح دے سینے والا مل گیا آقا مدینے والا قسم اللہ دی اس خزانے دی نہیں ملدی مثال قسم اللہ دی اس خزانے دی نہیں ملدی مثال سبحان اللہ سبحان اللہ اللہ پاک نے اتنی شان عطا فرمائیاں اتنی عظمت عطا فرمائیاں اتنا شان عطا فرمایا کہ تے اللہ دا قرآن بولے آئے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ نبی پاک دا شان تے اللہ دا قرآن کتے اللہ دا قرآن بولے آئے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ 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 میرے نبی دا شان اللہ دا قرآن مالک کائنات نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اللہ دا قرآن نبی پاک دا شان یا ایوہ النبی انا ارسلناکا شاہداً ومبشراً ونذیراً وداعیاً الاللہ بإذنہ وسراجاً منیراً یہ نبی پاک اللہ قرآن زندہ باد قرآن زندہ باد مصطفیٰ زندہ باد تکبیر اللہ اکبر مجاہد صاحب زندہ باد حضرات گرامی اللہ پاک نے قرآن پڑھ چھڑے نبی پاک دی شانہ نال اللہ واللہ جیڑا سپارہ پڑھے گا نبی پاک دا شان سامنے آئے گا جڑی سورت پڑھے گا نبی پاک دا شان سامنے آئے گا جیڑا ورقہ پڑھے گا میرے پاک نبی دا شان ملے گا میرے نبی دا مقام ملے گا سبحان اللہ یہ تھے اللہ پاک نے فرمایا سونیا میں تینوں سراج منیر بڑھایا سبحان اللہ چمکتا ہوا چراغ بنایا چراغ روشن بنایا اور قرآن پڑھو 30واں پارہ سورج کے بارے اللہ نے فرمایا وَجَعَلْنَا سِرَاجًا وَحَاجًا ہم نے سورج کو سراجًا وَحَاجًا بنایا نبی پاک دیواری آئی سراجًا منیرہ فرمایا او سراجًا وَحَاجًا مدینے والا سراجًا منیرہ سبحان اللہ او گرم بڑھائے اے نرم بڑھائے اچھی کہو او دے اندر گرمی بڑی ہے سراج منیرہ اندر نرمی بڑی ہے پتا کی نرمی ہے ایک بندے نے نا گاج صافہ کو آدھے نکل لیا میرے پیسے رکھے تھے آپ نے فرمایا لے وقت مقررہ نہیں آیا جدو آئے گا دے دیا گا اور تو اتنے میرے پیسے رکھ میں نے تیرے دوارے پیسے رکھے حضرات وہ سختی کر رہے ہیں سونا نرمی کر رہے ہیں عمر فاروق آگے عرض کی تھی یا رسول اللہ اجازت دو انہوں میں پہلے بولن دا والتے سکھاواں جو ادب تے سکھاواں کہ نبیوں نے کیویں گل کر دی یہ کیویں بدتمیزی کرنا ہے فرمایا عمر میں دے پیسے دینے نے میں دا مقروض ہوں مینوں بھی سمجھا اینوں بھی سمجھا جاؤ یہ دا قرضہ واپس کرو کچھ تھوڑی جی ود خدمت کر دینا کیونکہ عمر نے دبکا لایا ہے چل قدم چل کے آگے نے سونے جو لینا سی وہ چندہ بھی قبول کرو آج تو بعد اے بندہ بھی قبول کرو سبحان اللہ تیری عدامہ بیٹھ کے میں تو اڈائی بڑھ گیا حضرات گرامی سراج وحاجہ سورج سراج منیرہ نبی او گرم بڑھائے اے نرم بڑھائے اے دے اندر گرمی بڑھی ہے او دے اندر نرمی بڑھی ہے اے دے قریب جاؤ گے سڑ جاؤ گے میرے نبی دے قریب آؤ گے بچ جاؤ گے او دے نیڑے کاڑا بھی جائے گورا بھی جائے تے کاڑا ہو جاندہ ہے میرے نبی دے قریب حبشے دا بلال کاڑا بھی آگے تے کرما بھاڑا بڑھ جاندہ ہے
او دے نیڑے گوڑا جاوے تے کالا ہو جاندہ ہے. جاؤ جا کے سوڈانیاں نو ویکھو, افریقیاں نو ویکھو, ایتھوپیاں نو ویکھو. اللہ واللہ اللہ مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں وہ سورج دے نیڑے گوڑا بھی جاوے تے کالا ہو جاندہ ہے. میرا سراج منیرہ نبی ہے, یہ دے کولے حبشے دا کالا بھی آئے کرما والا بڑھ جاندہ ہے. اللہ واللہ اللہ اس وقت میں کہہ رہا سا, پیار نہ کہہ رہا سا, علم نشرات سینے والا مل گیا آقا مدینے والا, مل گیا پیارا مدینے والا. قسمیں اللہ دی اس خزانے دی نہیں ملدی مثالے, پیارے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے. سبحان اللہ سبحان اللہ. اور لوگوں سنو نبی پاک دا شان کیا ہے, نبی پاک دا مقام کیا ہے. میں صدقے جاواں قربان جاواں, ابراہیم علیہ السلام دے اللہ نے امتحان لے, جدو امتحان لے نا ابراہیم علیہ السلام نے ایک دعا امتحانات دے درمیان کی تھی ہے, ایک دعا خانہ کعبہ بنا کے کی تھی. ایک دعا اللہ تو خانہ کعبہ دکھائے, آمین. اللہ انہیں دعا کو نصیب کرے, آمین. اللہ بھی بار بار زیارت نصیب کرے, آمین. حضرات میں عرض کر رہے ہیں ابراہیم علیہ السلام نے امتحانات دے دوران ایک دعا کی تھی, ایک پتر منگیا, ایک خانہ کعبہ بنا کے دعا مانگی, ادو ایک لال منگیا. سبحان اللہ. پہلے دعا کی تھی تے زمزم والا لیا. سبحان اللہ. کیڑا حضرت اسماعیل. اچھی بولو, پھر بولو. زمزم والا لیا. دوسری دعا کی تھی, کدو کی تھی ہے جدو امتحانہ تو فارغ ہوئے, اللہ دا کعبہ تعمیر کیتا, سونا کعبہ بنایا. اللہ واللہ اللہ کعبہ بن گیا تے دعا پہ کر دینے, ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. سبحان اللہ. سامنے خانہ کعبہ ہے, سامنے بیت اللہ ہے. اللہ دے خلیل دعا پہ کر دینے, پتر آمین کہہ رہا ہے. دوسری دعا کی تھی, ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم. حضرات جو میرے فرماؤ ذرا, تیسری دعا کی تھی جناب ابراہیم علیہ السلام نے بیت اللہ دے دروازے, بیت اللہ دے سے اندر دعا کی. نا یار لڑتے نا, میں قاری صاحب نیواں ہو گیا. نا یار لڑ نہیں, میں اللہ نے بڑا بڑا ہے تے بڑا بن. چل اتھے آ جائے, تھوڑا پیچھے ہو, ادھر آ جا, آ جا آ جا. ایک نومی لوگ پڑھو ہے ایڈی دوروں پرونے نال نہیں لڑی دا, پرونے نال پیار. اچھا یہ بھی پرونا ہے, ماشاء. حضرات اکرام ابراہیم علیہ السلام نے دعا کی تھی, ربنا وابعث فیہم رسولا. اللہ جی اے تیرا خانہ کعبہ بیت اللہ, میں تیرا ابراہیم خلیل اللہ, اے میرا پتر اسماعیل ذبیح اللہ, خلیل اللہ ذبیح اللہ مل کے بنایا بیت اللہ. میں تیرا خلیل اللہ, میرا پتر اسماعیل ذبیح اللہ, خلیل اللہ تے ذبیح اللہ نے مل کے بنایا تیرا بیت اللہ. اللہ جی اسی پیو پتر دعا کرنے ہیں, باپ بیٹا دعا کرنے ہیں, اس کرنو آباد کرنے واسطے رسول اللہ پیدا کر دے. پہلی دعا کی تھی تے زمزم والا منگیا, دوسری دعا کی تھی تے حوض کوثر والا منگیا, دوسری دعا کی تھی تے حوض کوثر والا منگیا. اللہ واللہ اللہ میرے پاک نبی نے دنیا تے بھی اللہ نے شان عطا فرمائیا, قیامت نو بھی میرا نبی شان پا کے آئے گا, قیامت نو بھی میرے نبی دیے بڑی شانہ ہون گیا. دنیا تے بھی اللہ نے شانہ ہی شانہ عطا فرمائیا, بلند مرتبے عطا فرمائے. اللہ واللہ اللہ دنیا تے بھی اللہ نے نبی پاک نو شان بخشے آئے, قیامت والے دن بھی اللہ میرے مصطفیٰ نو شان عطا فرمائے گا. اللہ اکبر کبیرہ. دنیا تے میرے نبی دیاں سرداریاں نے, اور سرداریاں نے کہ نہیں,
کوئی نبیوں دا امام اے رجب دا مہینہ ہے نا غالباً رجب دا مہینہ ہی اللہ نے اپنے نبی نو خلقہ تے بلایا سبحان اللہ غالباً ایسے مہینے اللہ نے بلایا فرشتے کہلے جاؤ میرے مصطفیٰ نو لے کے آؤ میں سونے نو سیرہ کرانی ہے فلکہ دی سیر کرانی ہے اقصہ دی سیر کرانی ہے جبریل آیا توجہ میرے بار فرماؤ پتہ کیویں آیا پروٹوکول لے کے آیا فرشتیاں دی ٹیم لے کے آیا سواری لے کے آیا کی لے کے آیا براق جیسی سواری لے کے آیا آکے بڑے ادب نال نبی پاک نو جگایا بڑے پیار نال جگایا بڑے ادب نال جگایا بڑی تعظیم نال جگایا بڑی تکریم نال جگایا تے پتہ کیویں جگایا عرض کی تی جبریل جبریل دا نام لیا اسرائیل دا نہیں لیا سہل گئے ہو عرض کی تی جبریل سونے نو آکی ایمان تازہ ہو جائے گا بڑا پیارا جملہ ہے عرض کی تی جبریل سونے نو آکی چلو آقا رب دا پیغام آگیا ہے چلو آقا رب دا پیغام آگیا ہے سواری لی درتے ہے براق آیا سواری لی درتے ہے براق آیا تیوا گاں پھڑن لی غلام آگیا ہے سبحان اللہ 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 بڑا پیارا جملہ ہے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اقصاچ پہنچے آقا ہمارے بھئی اقصاچ پہنچے کتے پہنچے بھئی اقصاچ پہنچے آقا ہمارے کھڑے سن ملک انتظاراں چ سارے کھڑے سن ملک انتظاراں چ سارے کھڑے سن نبی انتظاراں چ سارے کھڑے سن نبی انتظاراں چ سارے تے نبیانو اعلان جبریل کیتا اوے نبیانو اعلان اوے نبیانو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے سبحان اللہ اوے نبیانو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اللہ اللہ پھر سدرات پہنچے کتے پہنچے ان سدرت المنتہى عندها جنت المأوى اذ يغشى السدرة ما يغشى سدرات پہنچے آقا ہمارے کھڑے سن ملک انتظاراں چ ساری ملائکان فرمان اللہ نے کیتا اوے ملائکان فرمان اللہ نے کیتا کی خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے بھئی خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے اللہ اللہ معراج والی رات اللہ پاک نے میرے پاک نبی نو نبیوں دا امام بنایا اقصی دے اندر نا سارے نبی موجود سب اللہ نے اپنی رحمت نال بلائے اپنی قدرت نال بلائے مسجد اندر اقصی اندر سارے آئے سب دا امام اللہ نے میرے مصطفیٰ نو بنایا اور دنیا نو مسئلہ سمجھایا جتھے میرا مصطفیٰ موجود ہوئے اوتھے آدم علیہ السلام تو لے کے
عیسیٰ علیہ السلام تک ہر نبی بھی موجود ہوئے مسلح تے نہیں آ سکتا امامت کا مسلح ملے گا تے محمد مصطفیٰ تو ملے گا تکبیر تکبیر مصطفیٰ اللہ کے حق اہل حدیث حضرت مجاہد صاحب جتھے میرا آقا موجود ہوئے ہوتے کوئی مسلح تے نہیں آ سکتا جتھے میرا سونا حاضر ہوئے ہوتے کوئی نبی بھی مسلح تے نہیں سمجھ آئی ہوتے کوئی نبی بھی مسلح تے نہیں آ سکتا اللہ اللہ او میرے ویرو عقیدہ ٹھیک کر لو عقیدہ ٹھیک کر لو سبحان اللہ اللہ پاک نے معراج دی رات میرے پاک نبی نو 1.25 لاکھ نبیاں دی امامت دا شرف عطا فرمایا شان عطا فرمایا مقام عطا فرمایا اللہ عید پڑھی سی نا میں قولیا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا سوڑے اعلان کر دے میں تسا سارے ول اللہ دا رسول بن کے آیا اللہ واللہ کوئی نبی کسے علاقے دا نبی ہے کوئی نبی کسے سٹیٹ دا نبی ہے کوئی نبی کسے ریاست دا نبی ہے کوئی نبی کسے شہر دا نبی کوئی نبی کسے قوم دا نبی کوئی نبی کسے برادری دا نبی اللہ واللہ اللہ میرا نبی ساریاں قوموں دا نبی میرا نبی ساریاں برادریاں دا نبی میرا نبی سارے ملکاں دا نبی میرا نبی ساری زمین دا نبی میرا نبی پوری کائنات دا نبی اللہ واللہ اللہ خالق کائنات نے شان اتنی عطا فرمایا مقام اتنا عطا فرمایا اللہ پاک دا قرآن سن لو وَإِلَىٰ مدین اخاہم شعیبہ مدین ایک شہر تک آئے مدین وال جناب شعیب علیہ السلام آئے مدین وال جناب ایتا سنو قرآن دیا وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا سمود ایک قوم ہے سمودیاں دی قوم ہے صالح علیہ السلام آئے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا عادیاں دی قوم ہے ہود علیہ السلام آئے اللہ واللہ اے اللہ دے قرآن دیا ایتا دستیاں لے اے نبی اپنی قوموں والا آئے لے اپنے علاقے تے اپنے شہرہ والا آئے کملی والا مصطفیٰ آئے تے ساری کائنات واسطے آیا میرا مصطفیٰ آیا سارے جہنم واسطے آیا اللہ اکبر کبیرہ ساری کائنات تجھیاں شانہ پا کے آیا ساری کائنات تو بلند مرتبے پا کے آیا اس بات میں پیار نہ کہنا چاہنا محمد دیا کی تعریفاں سناوا سبحان اللہ سارے نہیں بولے سبحان اللہ محمد دیا کی تعریفاں سناوا سبحان اللہ سبحان اللہ سستا جا کام ہے سبحان اللہ سبحان اللہ تو حضرہ پھر سبحان اللہ اللہ جانتا ہے جے یقین کرو توڑے منہ پھبدی بڑی سبحان اللہ پھر کہہ دے سبحان اللہ محمد دیا کی تعریفاں سناوا محمد دیا کی تعریفاں سناوا او دی پیاری سیرت تو قربان جاوا سبحان اللہ او دی کالی کملی تو قربان جاوا محمد دیا کی تعریفاں سناوا مکے دے کافر ظلم سی کمان دے مکے دے کافر تو جو ظلم سی کمان دے آقا دیا راوچ کلڑے بچھان دے آقا دیا راوچ کلڑے بچھان دے انہاں لئی بھی سوڑے نے منگیاں دعاوا سبحان اللہ انہاں لئی بھی آقا نے منگیاں دعاوا انہاں لئی بھی سوڑے نے منگیاں دعاوا محمد دیا کی تعریفاں سناوا آقا دے روزے تے رحمت برس دی محمد دے روزے تے رحمت برس دی دیدار او دل دنیا ترس دی دیدار او دل دنیا ترس دی او دے قدماں دی مٹی میں سرما بڑھاوا سبحان اللہ
ਉਹਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਮਿੱਟੀ ਮੈਂ ਸੁਰਮਾ ਬਣਾਵਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਅੱਲਾਹ ਬੱਲਾ अल्लाह पाक ने सूरत भी सोनी बनाई सीरत भी सोनी बनाई सुभान अल्लाह सूरत भी सोनी बनाई सीरत भी सोनी बनाई सूरत कितनी सोनी बनाई हजरत जाबर बयान कर दे रात ਨੂੰ ਕੰਮ ਪੈ ਗਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ मैं चलदा नबी पाक दे दरवाजे ते पहुंचया आपने चादर दी बुकल मारी है ते आप बाहर तशरीफ ले आए गली अंदर ठहर रहे ने अल्लाह अल्लाह मैं हुजूर दे करीब गया और करीब गया और करीब गया मैं गल्ला करदा रहा एवें मेरे दिल च ख्याल जे आया उत्ते आसमान दा चंद चमकदा पिया इत्थे मदीने दा चंद चमक रहा है सुभान अल्लाह आज जरा मुआसना करके देखा ओ चंद सोना है कि ए चंद सोना है सुभान अल्लाह आज जरा मुआसना करना चाहिए है बीबी आमना दा चंद सोना है कि आसमाना दा चंद सोना है सुभान अल्लाह कसम उठा के कहंदे हो लोगो मैनू कसम आमना दा लाल मैनू चंद नालों सोना नजर आया सुभान अल्लाह फाइजा हुआ अहसन इंदी मिनल कमरी आप दा चेहरा मैनू चंद नालों सोना नजर आया ते इहदा तर्जमा बाबे इब्राहिम खादम ने कीता सी रिवायत करेंदा है जाबर सुहारा मैं एक राती डिठा मुहम्मद प्यारा कदों वेखे आए चन्नो 14वीं सी ते कोई सितारा चन्नो 14वीं सी ते कोई सितारा मैं दोवां नू वेखा दोबारा सवारा मैं दोवां नू वेखा दोबारा सवारा खुदा दी कसम चंद मध्यम दिसाया मदनी दा चेहरा सोना नजरी आया खुदा दी कसम चंद मध्यम दिसाया मुहम्मद दा चेहरा सोना नजरी आया ये मेरे नबी दी सूरत अल्लाह वल्लाह हुण एक सीरत दी गल सुन लो नबी दी सीरत भी अल्लाह ने प्यारी बनाई अल्लाह अकबर कबीरा आप दी मस्जिद नबी अल्लाह तआला दी नमाज़ां नसीब करे आमीन अल्लाह तआला मदीने दा मुसाफिर बनाए आमीन आपने मस्जिद दे अंदर खुतबा देंदे ते एक कोने च ना एक मजमे च एक लड़का बैठा हुंदा सी ओ लड़का पता किना दा सी यहूदियां दा सी किना दा सी यहूदियां दा पुत्र सी ओदी मां यहूदन दा बाप यहूदी ते नबी दा बड़ा बड़ा मुखालिफ उस लड़के नू हुजूर नाल प्यार हो गया सुभान अल्लाह उस लड़के नू हुजूर नाल प्यार हो गया आके रोज ही बह जाता है अपनी मां तो लुक के आंदा है अपने बाप तो छुप के आंदा है ते आके कोने च बैठ जाता है नबी पाक दा दीदार करदा है नबी पाक दी गल्लां सुनदा है आप दी ज़ियारतां करदा है एक दिन नबी पाक ने वेख्या जगह खाली लड़का कोई नहीं अगला दिन आया जगह खाली है लड़का कोई नहीं एक दिन नबी पाक ने फरमाया ओ मेरे सहाबा इत्थे एक लड़का बैठया करदा सी ओ कईयां दिनां तो नजर नहीं आ रहा आका जी छड़ो ते यहूदियां दा पुत्र है आपने फरमाया भावें यहूदियां दा पुत्र है पर मेरे नाल प्यार करदा है सुभान अल्लाह भावें यहूदियां दा पुत्र है पर मेरे नाल प्यार करदा है ओ मेरे नाल मोहब्बत करदा है पता करके आओ क्यों नहीं आया अल्लाह अल्लाह सहाबा पता करके आए आके दसे आका जी ओ ते बेचारा बीमार हो गया है सुभान अल्लाह ओ ता बीमार सोनियो बीमार भी ढेर सारा हो गया है ओते आखिरी सांवां ते पै सकरातियां घड़ियां तारी ने मैं सदके जावां कुर्बान जावां सोनी सीरत वाले नबी तो सोनी शान वाले नबी तो अल्लाह अल्लाह ओ सिर अली वालिया सुन नबी पाक दा किरदार सुन नबी पाक दी सीरत अल्लाह अल्लाह आपने फरमाया सारे कम छड्डो मेरे नाल चलो मैं लड़के दा हाल पुछना चाहना सुभान अल्लाह लड़के दा ए रफोर ये नैन जे सुन्नत है सीने हथ बनना सुन्नत है ते बीमार कुर्सी करना भी सुन्नत है असी बीमार कुर्सी करने डेरेदारां दी जिहदे डेरे ते गड्डियां खड़ियां होण चावां चल रही होण दुध सोडा चल रहा होवे बोतलां चल रही होण ओदा हाल पुछदे हो और किते मारे गरीबां दा भी हाल पुछिया करो गरीब भरा बीमार है हाल नहीं पुछदा गरीब भैन बीमार है हाल नहीं पुछदा गरीब मामा बीमार है हाल नहीं पुछदा गरीब चाचा बीमार है
حال نہیں پوچھدا غریب پتریا بیمار ہے حال نہیں پوچھدا غریب پانڈا بیمار ہے حال نہیں پوچھدا حال پوچھدا ہے وڈیریاں دا چودھریاں گڈیاں والیاں سیاستداناں دا او مسلماناں میرے پاک نبی نے فرمایا میرے نال چلو میں بیمار پرسی کرنا چاہنا اللہ اللہ جا کے نبی پاک نے کنڈا کھڑکایا یہودی باہر آیا ایک وری تے ویکھ کے حیران ہو گیا یہ کون آ گیا کون آیا سی ایک یہودی تے نبی پاک دا دشمن سی پریشان ہو گیا کہ یہ کیوں آ گیا یہ دا میرا تعلق کی ہے یہ دا میرا رشتہ کی ہے آپ نے فرمایا تیرا پتر بیمار ہے میں حال پوچھنا آیا تیرا بیٹا بیمار ہے میں حال پوچھنا آیا اندر گیا انتظام کر کے نا تے آ کے اندر جی آجو اندر تشریف لے آؤ تے آپ جا کے انہیں ترات کھول لئی کوئی ہوئے گا انہوں نے کوئی مسئلہ کی کھول لئی آپ لڑکے کو جا کے بیٹھ گئے نا تو دیکھا نا تو یہودی نے تورات کھولی آپ نے فرمایا کیڑی کتاب ہے کہنا جی یہ ساری آسمانی کتاب تورات ہے اچھا یہ وچ میرا بھی ذکر ہے یہ پوچھا نہیں پا رہے یہ وچ میرا ذکر ہے پہلے تو چپ رہا پھر مکر گیا نہیں جی دی تہاڈا ذکر تے کوئی نہیں وہ لڑکا جڑا آخری ساواں تے پیا سی ان نے ساری ہمت کٹھی کی تھی ہمت کر کے بولیا آقا جی یہ میرا بات جھوٹ بول رہا ہے اس کتاب اندر جناب دا ذکر موجود ہے سبحان اللہ اس کتاب اندر تورات اندر جناب دیا خوبیاں موجود نے جناب دیا صفتاں موجود نے جناب دا تذکرہ ذکر خیر موجود آپ نے بھی کیا بچارہ مسا بولے آئے ایک بچارہ آخری ساواں تے پہ آئے آپ نے فرمایا یا غلام اے لڑکے او پترا او بیٹے قل لا الہ الا اللہ پترا پڑھ لا الہ لا الہ الا اللہ پڑھ لڑکے نے اپنے ابے یہودی والے ویکھیا کلمہ پڑھا گا با ڈانٹے گا کلمہ پڑھا گا با مارے گا کلمہ پڑھا گا با ناراض ہوئے گا اس لڑکے نے اپنے ابے والے ویکھیا تے ویکھی جا رہا ہے اللہ اللہ آقا فرماتے پترا کلمہ پڑھ لے میرا کلمہ پڑھ لے میرا امتی بن جا اللہ قیامت نو میرے حسن حسین دا ساتھی بنائے کلمہ پڑھ لے اللہ جدو نے اپنے ابے والے ویکھیا نا تے باپ تے نبی پاک دے آن دا ایک نصر ہویا ہے یہودی تے نبی دی سیرت دا ایک نصر ہویا ایک دوروں اشارہ کر دے اتی اب القاسم او پترا میرے وال کی تک کی جان لے ابو القاسم نے آنکھیں لگ جا ابو القاسم کون ہے نبی پاک ابو القاسم دی گل من لے پترا جڑا گھر چل کے آ گیا ہے ہن تے میرا بھی مینوں بھی شرما دی انکار کر دیا پترا کلمہ پڑھ لے اللہ اس لڑکے نے کلمہ پڑھیا شرالی والے غور کرنا اس لڑکے نے کلمہ پڑھیا ادھروں کلمے تے حرف مک گئے ادھروں زندگی دے ساہ مک گئے ادھر کلمے دے حرف موک گئے تو زندگی دے ساہ موک گئے اللہ میں تیری بار کے اندر دعا کرنا اللہ جتنے میرے ویر آئے میرے بزرگ آئے نے میری ماما بہنہ بھی آئیا اللہ جی آخری ویلے کلمہ نصیب کر دیں اللہ جی تو دم نکلے ساڑی زبانہ دے کلمہ جاری کر دیں اللہ توحید دا کلمہ جاری کر دیں اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ جاری کر دیں اللہ انہیں کلمہ پڑھے آئے نالی دام جان نکل گئی اللہ آپ نے دی اکھیاں بند کی دیا جسم سدھا کیتا ہے اور آپ نے فرمایا الحمدللہ یہ فرمایا یہ تے خوشی دا کلمہ ہے یہ تے فوتگی ہوئی ہے آپ نے الحمدللہ خوشی دا کلمہ پڑھے ہے کیوں آپ نے خوشی ہوئی کہ میرے آن دی وجہ تو انہوں کلمہ مل گیا میرا امتی بڑھ کے دنیا تو گیا قیامت نو میرے حسن و حسین دا ساتھی بنے گا اللہ قیامت نو انہوں میری امت اندر کھڑا کرے گا آپ نے فرمایا میرے صحابہ ایدی قبر تیار کرو ایدی دفن کفن دی تیاری کرو تیاری مکمل ہو جائے میں نو بلانا میں آپ آکے دا جنازہ کراؤں گا میں آپ آکے دا جنازہ
گانی صاحب زندہ باد ماشاءاللہ بڑے بڑے ہیرے تشریف لے آئے حضرت چیمہ صاحب دی تشریف آوری اللہ قبول فرمائے حضرات سنیے ذرا حضرات اکرام جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں توجہ فرماؤ ذرا یہ میرے پاک نبی دی اللہ نے صورت بھی سونی بنائی میرے ذہن چ نہیں ہو نبی پاک دی اللہ نے صورت بھی سونی بنائی نبی پاک دی اللہ نے سیرت بھی سونی بنائی تاں تے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اے ایک فرمائش پوری کر دینا آصف بلڈنگ مٹیریل والے تے ایم توفیل فرنیچر والے ایک پوری کر دینا نہیں ہونی ہے نہیں ہونی ہے چیمہ صاحب آگئے نے نہیں ایک ہے بس ایک آنو تے شانو سوڑا سارے جہانو سوڑا پھر کہہ دو آنو تے شانو سوڑا سارے جہانو سوڑا خالد تو سن لے آکے خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا امت دا آیا والی امت دا آیا والی موڈے تے کملی کالی سب نبیاں تو آلہ ویرو رتبہ حضور دا سب نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا سب سونے نالوں سونا مکھڑا حضور دا لٹیاں نہ پایا کر لٹیاں نہ پایا کر نہ جشن منایا کر ویرا اپنایا کر ویرا اپنایا کر طریقہ حضور دا ویرا اپنایا کر طریقہ حضور دا دندہ دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو چان شرماوے تک کے جلوہ حضور دا مولا دکھا دے سبنو مدینہ اللہ تعالیٰ صوفی محمد یعقوب صاحب جنہوں نے ماشاءاللہ کانفرنساں دی بنیاد رکھی اللہ انہوں دی محنت قبول فرمائے انہوں دی قبر اللہ جنت دا باغ بنائے ایک توڑے جماعتی اور ان سن جنہوں نے پچھلی باری بلایا سی چاچا نعیم اللہ دی قبر جنت دا باغ بنائے اللہ تعالیٰ حافظ مسرور صاحب بھائی ہارون صاحب دیگر جنہیں ساتھیاں نے محنت کوشش کی تھی اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے اجر عظیم عطا فرمائے آج کا بیان چیمہ صاحب کا بیان اور مجھ سے پہلے جو بیان ہوئے ہیں ظفر اوکاڑا کے چینل سے یہ سنا جا سکتا ہے اللہ میری توڑی حاضری قبول فرمائے آنے سے علی مالی سنا دیو علی مالی کار صاحب کہتے سنا دیو علی مالی کار صاحب علی مالی سنا دیو اور ڈاچی علی کار صاحب ڈاچی علی سنا دیو وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری باپ اللہ شیری شیر بنا دیندی کٹ تے تھاپی ماری دلیر
بنا دیندی وکرے جگ تو لاڑت شفقت وکری دنیا پھر لے پیو دی شفقتی وکری دنیا پھر لے باپ دی شفقتی وکری وکرے جگ تو رتبے عظمت وکری دنیا پھر لے پیو دی شفقتی وکری جگ تے کیڑا اور نمونہ الفت دا فرمایا کملی والے بوئے جنت دا جگ تے کیڑا اور نمونہ الفت دا فرمایا کملی والے اتے بوئے جنت دا اللہ عزت بڑھائی عزت وکری اللہ عزت بڑھائی عزت وکری دنیا پھر لے پیو دی شفقت وکری دنیا پھر لے پیو دی شفقت وکری السلام علیکم ڈاکٹر صاحب علی مالی سنا دے ماشاءاللہ آگے ٹھیک ہے